میں حساب لایا، ایتھے گل کرو تاں سارے ای ماشاءاللہ رونقی سبھاء دے آ۔ تاں ایتھے آہو ہوندا ای آ نا۔ دا جو دل کردا کھا سکدا۔ اوتھے بڑی وڈی کنٹین آ، سارے برانڈ آ، KFC، ایہہ اوہ، میکڈونلڈ، منڈیاں شنڈیاں والے۔ کی کی لے لیا توں؟ اکھاں نئیں تیریاں کھلدیاں۔ اچی بولنا ای۔ بھا، میں تاں کچھ نئیں لیا۔ تے آہ کی آ؟ مہماناں نوں شاپنگ کران ڈئے آں۔ ایہہ ویچن لگ پئے میں کہیا۔ ہاں جی، السلام علیکم، گڈ مارننگ۔ کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم تہاڈا اج دے نویں ولاگ دے وچ۔ تے اج دا جیہڑا شیڈیول سی کافی زیادہ ٹائٹ سی، سو ایس کر کے ولاگ ایداں سانوں شروع کرنا پے رہیا، کیونکہ ہلے اسیں ایس ٹائم کھڑے آں جی شاہی قلعے دے بادشاہی مسجد دے کولے، مطلب کہ ڈیرہ صاحب گردوارہ دے باہر۔ تے ذرا سیکیورٹی ایشوز کر کے، سیکیورٹی چیک کر کے اسیں اندر نئیں جا سکے، تاں اسیں مارننگ اٹھ گئے سی، تھوڑا لیٹ ہو گئے سی، ایس کر کے فیر بھجڑ دے وچ ای، مطلب ڈیرہ صاحب پہنچے آں مہماناں دے نال، گیسٹاں نال۔ تے اسیں اج ہیگے آں جی سندھو فیملی دے نال، ٹھیک آ، میں تے عمار، سمی، اسیں سارے اکٹھے ای آں اج۔ تے ایس ٹائم جیہڑی مین شے تہانوں میں وکھاؤن لگا کہ سانوں تھاں کوئی نئیں لبھا۔ ڈیرہ صاحب دے ارد گرد، گردوارے دے آسے پاسے ہر شے بند آ اج، ٹھیک آ، کیونکہ یاتری آؤن کر کے ہر چیزاں بند کر دیندے ایتھے۔ تے اسیں بھائی آئے آں تاں سانوں ناشتہ نئیں لبھا۔ ناشتہ اسیں سویرے کیتا نئیں سی۔ ناصر بھائی دی کال، فون تڑ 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 وجیاں تے بھجے آئے اسیں، میں تے عمار۔ تاں عمار صاحب۔ ہاں جی۔ ایہہ ودھیا ناشتہ ذرا وکھا ایہناں نوں ساریاں نوں۔ ناشتہ بابا جی، آہ دیکھو اپنا، ایہی سانوں 500 چ ناشتہ پے گیا، جیہڑا سانوں 150-200 دے وچ پینا سی۔ تے باقی اپنا ناشتہ کردے آں ہن۔ ہاں، آہ دیو پلیز۔ تے ناشتہ اسیں اوہ کوں پھڑیا جنگلیاں دے وچوں دی، کیونکہ باہر نئیں سی جا سکدے اسیں، تاں کر کے تاں تھاں کوئی نئیں سانوں لبھا۔ اسیں کہیا چلو ایتھے کھڑو کے کر لینے آں۔ تاں ناشتہ کریے تاں فیر اگلی اپڈیٹ تہانوں دینے آں نال۔ ہاں جی، تاں ہن آپاں جا رہے آں پیکجز مال سندھو پریوار دے نال، سندھو فیملی نال جی۔ بہت فیملیاں۔ بہت فیملیاں، مینوں سمی کہندا سندھو فیملی۔ سو براڑ فیملی، ہور کیہڑے کیہڑے جی؟ سرائے فیملی۔ سرائے فیملی۔ بینیپال فیملی۔ بینیپال فیملی، کینیڈا تاں USA توں جی؟ ہاں جی، ہاں۔ اوکے جی۔ USA family کہندے، اوہ تاں بھائی تسیں اوہ کی کہندے آ؟ میجورٹی کینیڈا دے۔ میجورٹی کینیڈین آ ایتھے۔ ہاں، دو ای آ USA والے تاں وی۔ سو ہاں، تے باقی اینا نئیں پتا وی کنے آ۔ میں حساب لایا، ایتھے گل کرو تاں سارے ای ماشاءاللہ رونقی سبھاء دے آ۔ تاں ایتھے آہو ہوندا ای آ نا۔ تاں ایتھے امر صاحب آ، ناصر بھائی the wait کردے پئے وی میں بولدا بہت آں۔ تاں جداں اوہ آئے تاں میں چپ کر جانا، موقع ملیا ہلے۔ آ دیکھ لے، ہن توں وی امر کہن لگ پیا نا۔ اوہ مینوں ناں پک گیا بھائی، امر امر کہہ کے۔ عمار آ، ہے نا؟ ایہہ ویسے ای نا امر کر دیو ایہنوں۔ ایہہ بیمار آ، ایہہ عمار نئیں ہیگا۔ ایہہ عمار نئیں، بیمار آ۔ ایہہ لوک نا صحتوں بیمار ہوندے، نیتوں بیمار آ۔ لو جی، فائنلی پیکجز مال انٹر ہو گئے آپاں۔ سارے جنے سنیو جی، ساڈی پنجابی مووی آ رہی آ سمی جٹ نال، تے تسیں سارے نے سپورٹ کرنی آ۔ مووی دا نام آ لاہور دا گیڑا۔ مووی دا لاہور دا گیڑا۔ سمی دا گیڑا، جیہڑا بندے نوں کراؤندا۔ اینی وے، آپاں ایتھے مال چ آئے آں، تہانوں پتا ای آ، ایتھے 6 وجے کہندے دوبارہ ایتھے ہونا آپاں، 7 وجے لنچ کر جانا ایتھے۔ 7 وجے لنچ جی؟ 7 وجے لنچ آ، اپنے ڈنر آ۔ باہر جانا۔ گل پٹھے نہ پایا کرو۔ ہیں؟ آپاں ایتھے 6 وجے اکٹھے ہونا دوبارہ۔ ایتھے آپاں دوبارہ فیر میٹنگ پوائنٹ، ایتھے آپاں 6 وجے ملنا۔ آپو اپنا لنچ کھل کے کھایو، جو مرضی کھایو آپو اپنا۔ پیزا اپنے کولوں جنا مرضی۔ 7 وجے جیہڑا ہیگا اوہ اپنے دے آ۔ بھاویں کھایو برگر، بھاویں کھایو پیزے، سب وے وی ہیگا آ، سٹار بک وی ہیگا، سارا کجھ ہیگا۔ 7 وجے اپنا باہر ڈنر آ۔ اس توں پہلاں ایتھے جیہدا جو دل کردا کھا سکدا۔ اوتھے بڑی وڈی کنٹین آ، سارے برانڈ آ، KFC، ایہہ اوہ، میکڈونلڈ، منڈیاں شنڈیاں والے۔ تے ون انٹرنس تے آپاں کھڑے آں تے ایتھے ای آؤنا آپاں واپس۔ کنے وجے جی؟ اسیں سوچیا ایتھے فوڈ کورٹ آ، نالے کہندا کنٹین آ۔ اوہی فوڈ کورٹ۔ اسیں تاں کنٹین جاندے، اوتھے چاہ سموسے ملدے ہوندے۔ نئیں نئیں، فوڈ کورٹ ای اے وڈا۔ ایہہ انٹرنس 1 تے آپاں آؤنا پورے 6 وجے۔ چلیے جی، چلو جی۔ لو جی، اسیں ایس ٹائم بیٹھ گئے آں فوڈ کورٹ پیکجز دے وچ۔ تاں اسیں سوچن ڈئے سی وی ایتھے نا پھیرا تورا کرنا۔ کیوں بابے؟ اچھا۔ ایہہ پھیرا تورا کرنا۔ تاں پھیرا تورا کوئی نئیں نا۔ دسو۔ بھکھ دا کیڑا پیا آ۔ بھکھ دا کیڑا پیا آ۔ شاپنگ کرنی اے سانوں بھکھ، پہلے کجھ ایتھے شاپنگ تاں ہے نئیں کجھ کرن والا، کیونکہ شاپنگ تے بندہ پہلے کر لوے۔ ہاں۔ لیکن جیبی چ پیسے کڈھن دی ہمت وی تے ہووے نا، روٹی کھاواں گے تے ہمت آئے گی نا۔ بھکھے پیٹ پھر کتھوں؟ روٹی کھاؤ گے، ہیں؟ ماشاءاللہ، بھائی دی دیہہ ویکھو، ایہناں دے، آہو۔ سمجھو؟ ایداں لگدا جیویں چھ پیزے بھائی اوہناں نے اکلے کھا جانے آ۔ نئیں نئیں، ودھیا۔ چھ پا تے۔ چھ پا تے مرے توں پولیس والا۔ ایہہ کیہڑا سمی آ بندہ؟ ہاں، پیزا سوہنا آ نا بائی؟ بہت ودھیا۔ فراک پائی آ۔ ٹھیک آ۔ ایہہ نئیں تے بمب والا پیزا لوا لیندے آں۔ بمب والا پیزا کیہڑا ہوندا اوئے؟ اوہ کہے گا بمب والا پیزا جیہڑا کھاؤگا پھٹ جانا۔ ہاں، ڈن آ ویرے۔ مطلب پیزا ہٹ تے ایہہ اوہ ہے گڈا۔ ہاں، تاں کہندے ودھیا آ۔ بس ٹھیک آ، تہاڈے آپاں برانچ کھول دینی آ، تسیں چلو اوتھے۔ اوتھے تاں بہت چلو۔ لو جی، کی کہندے نیں کہ برف والی کلفی کھان والے ڈکسے اتے لگی تاں اج چاکلیٹ کھاندے پئے۔ بھا جی، اوہ ہوندا سی پہلے، پتہ تہانوں ایس چیز دا؟ ساڈے نا پنڈاں تھاواں دے وچ جیہڑی آئس کریم آ، اوہنے کہ ایڈا کو باکس ہونا، اوہدے وچ آؤنی تاں اتے شاپر چڑھیا ہونا، تاں سنگترے والیاں کلفیاں سنیاں؟ اوہ والی بس اوہی گل سی۔ ہاں، اوہ میں کہیا وی اوہ کھان والے ہن چاکلیٹ کھاندے پئے آ۔ چاکلیٹ سب توں بیسٹ ہوندی آ۔ تہاڈے اوتھے ملدی آ ساری، مطلب ودھیا ملدی آ؟ ساری ودھیا ملدی آ۔ تے ایتھے وی ودھیا وا؟ ایتھے تاں بہت ودھیا۔ ایہہ لو فیر، ساڈی وی بات ہی کیا بھا جی۔ پاکستان سارا کجھ ودھیا۔ ہاں، پر چیزیس زیادہ ودھیا، جیہڑا میں تہانوں دس تا۔ ہن جدوں تسیں آیا کرو گے نا، تاں چیزیس دا تسیں پیزا ٹرائی کریا کرنا، ہے نا؟ ہے نا، پکا ای کھانا، ڈن۔ جے گرم رہندا ہوندا تے میں تہانوں پچھے گھل دینا سی۔ ساری عمر توں سیخاں والیاں کلفیاں کھاندا رہیا تے ہن تینوں اوہ پسند نئیں آؤندی۔ اوہ نئیں، اوہ دساں والی نئیں جیہڑی ریڑھی دے وچ چلدی ہوندی، اوہ سیرے والی۔ ہاں۔ اوہ کھادی سی۔ آ پنج چیک کر لئیاں۔ ہاں۔ سمجھ نئیں آؤندی، رنگ برنگا ٹیسٹ آئی جاندا۔ مینوں لگدا آئس کریم اکو ای آ، تاں رنگ ایہناں نے پائے آ۔ رنگ پائے ہوئے آ۔ للاری آ۔ زردہ رنگ ہیگا، زردے رنگ والے۔ اوہ زردے رنگ والے آ مطلب۔ کیہڑے؟ آہ زردے والے آ۔ اوہ مینوں لگدا اکو دے وچ نا ایہناں کول گھل گیا سی رنگ، تاں اوہ ہور رنگ دی وکھری وکھرے رنگ والی آئس کریم بن گئی اے۔ وچ آئس کریم بول رہے آں یا چاکلیٹس، او مائی گاڈ۔ تاں ایہہ کہندے پئے آں، وقار ہوناں نے کہنا آئس کریم کھانی آ، آئس کریم۔ سو آئس کریم کھانی تسیں؟ ہاں جی۔ لو گائز، اپنی آ گئی اے آئس کریم۔ او مائی گاڈ۔ کی ہویا یار، ہسدے او تسیں تاں بھا جی؟ آئس کریم سواد ہوندی اے۔ سواد ہوندی، تسیں کھادی تاں ہے بھا جی۔ ہنے کھادی۔ تسیں تاں آئس کریم کھادی، او مائی گاڈ، اسیں چاکلیٹ آئس کریم کھادی۔ تسیں چاکلیٹ آئس، تھوڑا ایں کہو وی آئس کریم کھادی اے۔ آئس کریم کھادی اے۔ ہاں، ایہہ وقار والی آئس کریم ہو گئی اے۔ اوہ کی کی لے لیا توں؟ اکھاں نئیں تیریاں کھلدیاں۔ اچی بولنا ای۔ بھا، میں تاں کجھ نئیں لیا۔ آہ کی آ؟ مہماناں نوں شاپنگ کران ڈئے آں۔ اک ٹرالی بھر کے پوری گڈی وچ پہنچا تی آ تے آہ دوسری ٹرالی تیار ہو رہی ہتھاں چ ای۔ اللہ معاف کرے، میں کہندا تیرے والے گیسٹ بہتے بھارے ہو گئے نا۔ تیرے والا توں ویہلا ای آ تے تھلوں ٹرالی لیا دے۔ سوری بھائی، میں جا رہیا، میں ایکچولی ولاگ شوٹ کر رہیا سی برو۔ ایداں دے آ ولاگر۔ ایہہ میری جان آ، ایہہ میرا دل دا ٹوٹا، پر میں چکنا نئیں سامان۔ جتھے بڑے سوہنے لاندا وا۔ میں میرے بھراواں کول سکھے آ۔ ٹھیک آ۔ پورے 6 وجے کڈھیا باہر۔ تھوڑا جیہا ایں کر لئیے۔ او، پہنچ آئے اسیں۔ آ جاؤ میرا ویر۔ ایداں انگوٹھا کردے آیو نا تھلے، ایداں والا۔ نو برو۔ ایداں، ایداں، ایداں والا۔ How are you, everybody? Oh my God. ایں کر دیو۔ او واؤ۔ او برو، کداں، انجوائے کیتا آ؟ پوری فل انجوائمنٹ کیتی۔ برو، میں تاں تہاڈی انجوائمنٹ دس نئیں سکدا۔ کداں؟ کیوں؟ برو دا ڈھڈ دکھدا رہیا۔ اوہ وی انجوائمنٹ ہوندی آ۔ آہو، دوائی لئی سی جا کے۔ سب نے لئی۔ ہاں، ہن آ گئے جی۔ سارے پہنچ آئے آ، ایہدے وچ ہن نکلدے جان۔ پچھو اوہناں دا کی حال آ؟ کیہدا؟ دلجیت بھائی کیہڑے؟ کی ناں؟ اندرجیت بائی، اوہ تیرا بہہ جا۔ اوئے، اوئے، اوئے۔ اندر ویر آ۔ اوہ تاں ویسے ویر لگ جاندا نال، تینوں اندر کہن دی لوڑ ای نئیں۔ کی کہندا چاچا جی؟ کہندے گڈیاں ڈاہ کے لجانیاں۔ میں کہیا فیر اڈیاں نئیں گڈیاں۔ چاچا، اڈیاں نئیں فیر۔ اڈیاں، اگے پولیس آ گئی، کریے کی؟ اوہو۔ بیگ ساریاں نے ماشاءاللہ پورے بھر کے لیاندے ایمپوریم مال توں۔ ہلے تہانوں، او سوری، پیکجز، اکو ای گل آ، مال ای آ، ناں تاں مینوں بھل جاندا وا۔ ایہنے چکے ساریاں نے۔ ایہنے ساریاں نے چکیا ای، ایہنے آپدا کجھ نئیں لیا۔ آہ وی چک لا، نظروں ڈگیا ہویا۔ اسیں سارا دن ملے تے سوٹ اک اک ای لبھا وا۔ اچھا، بندے پتہ کی کہندے رہے اوتھے، میں سندا سی، انکل کہندے سی کہ آپاں ہور مارکیٹ توں لے لاں گے، ایتھوں تھوڑے لیو۔ ایہہ ویچن لگ پئے میں کہیا۔ ہیں؟ تاں تیرا شاپر کیہڑا ہے؟ سارے ای تہاڈے آ۔ بہت شاپنگ ہوئی آ جی۔ لو جی، ایہہ جی اج دا ڈیرے والے دا ولاگ۔ آہو، اج دا۔ تہانوں واہوا اسیں گھمایا پھرایا، شغل میلہ وکھایا۔ شغل میلہ۔ سندھوآں نال سی نا توں؟ ہاں، سندھوآں نال سی، پر اج نا اوہ آپاں کی کہندے آ وی پیکجز چلے گئے تاں اوتھے تھوڑا جیہا گھول مچول جیہا ہو گیا۔ ہاں۔ تاں نہیں تاں آپاں اندرون جانا سی تاں اوتھے۔ چلو فیر وی کوشش کیتی تہانوں ودھیا ولاگ بنا کے دکھائیے۔ سویرے جیہڑا ولاگ بننا اوہ بہتا ودھیا بننا چودھری۔ چلو انشاءاللہ۔ تے ایہہ اپنے پگاں والے کھلوتے آ جی، ہوٹل توں نکلدیاں نال ای۔ جدوں وڑدے آ اودوں وی ہاسے نال ہس کے سواگت کردے آ، ہس کے سواگت کردے آ۔ ہاں۔ تے اج دے ولاگ چ ڈیرے والے نوں دیو اجازت۔ اچھا، سمی ولاگ اینڈ کر رہیا میرا۔ ہاں۔ وڈیاں۔ ملدے آں ڈیرے والے دے ولاگ چ۔ اوہ چیک کریں، اوہ چیک کریں۔ اگلے۔ تے یہ برو، کیا ہویا؟ اک بندہ آہ وی کھڑا۔ یہ برو، what برو؟ تے اج دے ولاگ چ اجازت لے لین دے سارا۔ بائے برو۔ اج دے ولاگ چ دیو اجازت، ملدے آں اگلے ولاگ۔ رب راکھا۔ رب راکھا۔